گران عثمان گران عثمان دا مفتی نور زمان نقش بندی خل مورد دے دا مفتی نور زمان نقش بندی خل مورد دے دا پسلسلے دا شازریے باندے مائندے حافظ عثمان حنفی سے پا حسینو کی حسین دے گران عثمان گران عثمان گران عثمان گران عثمان خائص د تصوف تینو جوان علیم دین دے حافظ عثمان حنفی سے پا حسینو کی حسین دے گران عثمان گران عثمان گران عثمان گران عثمان امیر دکے پی کے دشازلی امیر دے زارشم امیر دکے پی کے دشازلی امیر دے زارشم